بسم اللہ الرحمن الرحیم قل لن یصیبنا الا ما كتب اللہ لنا هو مولانا وعلى الله فليتوكل المؤمنون اللہ کو یاد کر مشکل کشا وہی ہے، اللہ کو یاد کر حاجت روا وہی ہے، اللہ کو یاد کر مشکل کشا وہی ہے، اس کا در کھلا ہے، اللہ کو یاد کر مشکل کشا وہی ہے، آجا اس کے در پر بلا رہا ہے، مشکل کشا وہی ہے، حاجت روا وہی ہے۔ آمینہ دلال امام کائنات جناب محمد رسول اللہ، تھوڑی جی ہمت کر لو، نبی رحمت جناب محمد رسول اللہ، ماشاءاللہ آگی بات۔ آمینہ دلال امام کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تے پاک سینے تے اللہ پاک نے پاک قرآن نازل کر دیتا ہے، اور لے کے آنے والا جبرائیل بھی پاک ہے، جس ذات نے قرآن نازل کیتا اور ذات بھی بڑی پاک ہے۔ آئیے اللہ دا قرآن کی کہندہ فرمایا وَمَن يَعْمَلْ مِنَ الصَّالِحَاتِ مِنْ ذَكَرٍ، تواڈے وچوں جیڑا بھی کوئی عمل کرے، من ذکر، تواڈے وچوں جیڑا بھی کوئی عمل کردا ہے، نیک عمل کردا ہے، من ذکر او مرد ہوئے، فرمایا من ذکر او انثى، یا مرد تے یا عورت ہے، تواڈے وچوں جیڑا بھی مرد ہوئے یا عورت نیک عمل کرے دا، فرمایا وَهُوَ مؤمن، تے او مومن کہلائے دا، او مومن ہوئے دا۔ میں بار بار آیت دا ترجمہ تاں کردا پیا تانوں بنیاد سمجھ آ جائے، خطبہ جمعہ دی ابتدا دی پہلی گل سمجھ آ جائے، جے پہلی گل سمجھ آ گئی تے انشاءاللہ باقی بھی سمجھ آ جاندیاں۔ فرمایا وَمَن يَعْمَلْ مِنَ الصَّالِحَاتِ مِنْ ذَكَرٍ أَوْ أُنثىٰ، تواڈے وچوں جیڑا بھی کوئی نیک عمل کرے دا، او مرد ہوئے یا عورت ہوئے، وَهُوَ مُؤْمِنٌ، تے او مومن کہلائے دا۔ بڑی پیاری بات اگلی فرمایا فَأُولَٰئِکَ يَدْخُلُونَ الْجَنَّةَ، او نیک عمل کرنے والا مرد ہوئے یا عورت، فرمایا فَأُولَٰئِکَ يَدْخُلُونَ الْجَنَّةَ، انہاں اللہ پاک جنت اندر داخل فرما دیں دے، وَلَا يُظْلَمُونَ نَقِيرًا،
انہاں تے ایک ذرہ برابر بھی ظلم نہیں کیتا جائے گا۔ او میرے ویرو اج جو فصل اندر بیج دے ہو، جو فصل اندر اگاندے ہو، جو فصل دا بی لاندے ہو اوہو ہی اگدا ہے اور دوسرا نہیں اگدا۔ شاید کسی دی پھیلی اندر اگ جائے، مکئی لائی ہوئے بندے نے تے او مونجی اگ پوے، ہو سکدا ہے ایویں؟ نہیں میرے ویرے مثال دیتی تو آنو جو اج زمین اندر بیج دے ہو، جیری فصل دا بی بیج دے اوہو ہی اگدائے نا، تے تساں جیرے عمل کرو دے اجر بھی اونا دا ملے دا، تے جمیں دے عمل کرو دے اویں دا اجر ملے دا۔ اے اللہ پاک دے قرآن دا دوسرا مقام سن لو، میں تو آنو نال حوالہ نہ دیتی جاواں تاکہ دل جرائے مطمئن ہو جائے، پوری تواڈی آج جمعے دے اندر تسلی ہو جائے۔ تے ٹائم کھڑا ہے ہن تسی مینوں دسنا پھر۔ اچھا جی توجہ میرے وال کریا جی، اللہ اکبر۔ 10واں سپارہ سورۃ دنا سورۃ توبہ ہے۔ میرے ویرو غور کریا جی ذرا آیت نمبر 50 فرمایا کل لن یصیبنا الا ما كتب الله لنا هو مولانا وعلى الله فليتوكل المؤمنون۔ سبحان اللہ، اللہ نے بڑی پیاری بات دا تذکرہ کر دیتا ہے۔ اللہ پاک نے اپنے پیارے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا کل اے میرے پیارے محبوب پیغمبر جی کہہ دو اللہ جی کی آرڈر فرمایا کل لن یصیبنا توانو کوئی مصیبت نہیں پہنچے دی الا ما كتب الله لنا هو مولانا، مگر او توانو مصیبت پہنچنی ہے جری اللہ نے لکھ دیتی ہے، کیونکہ او تواڈا مولا جو ہویا، او تواڈا رب جو ہویا، او تواڈا رحمان جو ہویا، او تواڈا خالق تے مالک جو ہویا۔ فرمایا وعلی اللہ فلیتوکل المؤمنون، تے تسی توکل اپنا اللہ دی ذات رکھنا ہے۔ کوئی پریشانی آ گئی ہے، کوئی تکلیف دا سامنا کرنا پہ گیا ہے نا، تسی آکھنا وعلی اللہ فلیتوکل المؤمنون۔ اللہ پاک دی ذات توکل کرنے والا مومن بندہ اے دوسرا نہیں ہو سکتا، اینو تکلیف دا آزمائش آئیے نا، اے آندہ وعلی اللہ فلیتوکل المؤمنون۔ آخری لفظ جو ہے نا یہ دس رہا ہے، یہ آندہ فلیتوکل المؤمنون، مومن دا یقین اللہ دی ذات ہے، مومن دا بھروسہ اللہ دی ذات ہے۔ فصل بیجی بجائی کٹائی دیواری آئی تباہ ہو گئی ہے، آندہ فلیتوکل المؤمنون، میرا توکل اللہ تے اے میری قسمت ہے ہی نہیں سی، شاید جو میرے رب نے کر دیتا ہے اے میرے واسطے بہتر ہو گیا ہے۔ میں صدقے جاواں اللہ دے قرآن نے بڑیاں پیاریاں باتاں دسیاں نے۔ فرمایا اللہ پاک دے قرآن دا 5واں سپارہ سورۃ دنا سورہ شعراء اب دیکھو نا سورۃ دی آیت نمبر 29 فرمایا وما أصابكم من مصيبة فبما كسبت أيديكم ويعفو عن كثير۔
اللہ ذو الجلال والی کرام فرما رہے ہیں تانوں کوئی مصیبت نہیں پہنچے دی فبما کسبت ایدیکم مگر اوتے پہنچنی ہے جڑی تواڈے ہتھاں دی کمائی ہے جو تسی کیتا ہے جو گناہ کیتا جے اون دی سزا ملنی ہے او تے مصیبت پہنچنی ہے اسی تے اللہ پاک دیاں بڑیاں نافرمانیاں کرنے آ اسی تے پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے سنت نو بھی چہرے تے رکھنا پسند نہیں کردے بڑے بندے شرماندے تے منہ تھلے کرن دے اسی تے نبی پاک دے سنت تے بھی عمل نہیں کردے اپنی چادر یا شلوار ٹکنیاں تو اونچے رکھ دیتے جائے اسی تے اس بات دا بھی بڑا انکار کرنے آ اللہ کہندے نے وَمَنْ أَحْسَنُ مِنَ اللَّهِ حَدِيثًا عرش والا رب سجائے تے سچے لوگاں نو پسند کردا ہے فرمایا قولو قولا سدیدا او مومن کلمہ پڑھنے والے مسلماناں نو چاہیدا گل جدوں بھی کرن سچی کرن گل جدوں بھی کرن صحیح کرن گل جدوں بھی کرن تے سدھی کرن اے ساری کام کرن دے سدھی صحیح سچی گل کرن دے اللہ انعام پتہ کی دین دے فرمایا وا یصلح لکم اعمالکم اللہ پاک دے باقی ساری زندگی دے معاملات درست فرما دین دے وا یصلح لکم اعمالکم وا یغفر لکم اللہ پاک دے گناہاں نو بھی معاف کر دین دے اور ساڈے تے ویرے گناہ ہی بڑے نے بڑیاں سی اللہ دیاں نافرمانیاں کرنے آ اسی بڑیاں سونے پیغمبر دیاں نافرمانیاں کرنے آ فرمایا وَيَعْفُو عَنْ كَثِيرٍ اللہ پاک دی پکڑ سانو جڑی آندی او بڑیاں تھوڑیاں چیزاں تے آندی ہے اسی نافرمانیاں تے بڑیاں کرنے آ پر عرش والا رب درگزر کر دیندا ہے اینا حوصلہ میرے رب دا ہو سکدا ہے اللہ دا ہو سکدا ہے ورنہ ملازم رکھیا ہوئے ایک کام ٹائم نال نہ کرے شکایت لا دیتی جاندی ہے دوسری دفعہ پھر وقت سر کام نہ کرے تے کام تو چھٹی کرا دیتی جاندی ہے اے میرے رب دا حوصلہ ہے اللہ پاک نے سانو زمین دے سینے تے رہن واسطے ایڈی سرزمین ہے سرزمین بڑی خوبصورت خاص کر کے اے ملک پاکستان دے سرزمین جیری ہے اور میرے ویریو بڑا پیاری زمین ہے اے جرا خطہ زمین دا بڑا خوبصورت ہے کسی کہنے والے نے بات کی تھی ہے آندہ ایتے سونے دی چڑیا اے ملک جرا سونے دی چڑیا ہے ان دی حفاظت کیتے جائے اللہ نے سانو ایک گل دستہ بڑا ہی پیارا عطا کر دیتا ہے لیکن اس کے باوجود بھی اللہ پاک نے سانو آسمان چھاتا تاکی تھے اللہ پاک نے پہلی امتاں دے نالو سانو زیادہ نعمتاں دے نال ہم دینار فرما دیتا ہے اس کے باوجود بھی گناہ کریے اس کے باوجود بھی اللہ دی نافرمانی کریے اس مالک دا حق بندہ سزا دینا اون دا حق واقعی بندہ ہے آ ویکھیے نا اسی کثیر تعداد اندر لوگ بازار اندر بھی نظر آندے ہسپتال اندر بھی نظر آندے پر جتھے رب قریب ملدا ہے جتھے رب دے کار اندر آنا چاہیدا ہے بندے ہی ٹاواں آندے نے اور میرے ویرے اللہ دی نافرمانی ہے جمعہ دا حکم تے وے امام دے منبر تے بیٹھن تو پہلے مسجد اندر آ جائیے پر اسی تے آندے اودوں تک جدوں زمان نماز کھڑی ہون ڈئی ہوندی ہے اے ہے ساڈے ایمان دی کمزوری اے اللہ دا قرآن بھی سن لئیے نا اللہ پاک دے قرآن دیاں بڑیاں پیاریاں باتاں نے اور میرے ویرو قرآن نو سمجھیے نا جدوں اسی قرآن نو سمجھاندے اللہ پاک
تواڈیاں ساریاں پریشانیاں دور فرما دیندے۔ اگر قرآن نو سمجھیا جائے نا سارے اختلافات بھی ختم ہو جاندے۔ اللہ پاک دا قرآن پنجواں سپارہ سورۃ سورہ نساء آیت نمبر ہے 61 فرمایا فَكَيْفَ إِذَا أَصَابَتْهُمْ جیری بھی لفظ آیت پڑھنا دے اندر آ رہے اصابتہم اصاب اس تو مراد مصیبت ہے۔ جیریاں بھی آیتاں تواڈے واسطے تلاش کیتیاں نے صرف اسے مسئلے دا حل کرن واسطے۔ انہاں دی وضاحت انشاءاللہ نبی پاک دا فرمان تو جا کے کران دے حدیث پاک اندر موجود ہے۔ فرمایا فَكَيْفَ إِذَا أَصَابَتْهُم مُّصِيبَةٌ بھلا تانوں کس طرح کوئی مصیبت پہنچ سکتی ہے بِمَا قَدَّمَتْ أَيْدِيهِمْ انہوں ہوئی مصیبت پہنچ دیئے جڑے تواڈے ہتھاں دی کمائی ہے جڑیاں تواڈیاں کیتیاں نیکیاں نے جڑے تواڈے کیتے برے اعمال نے اچھے کرو دے تے نیکو برے کرو دے تے انہاں دی سزا دنیا اندر بھی مل جائے دی اگے بھی ملے دی۔ فرمایا بما قدمت ایدیہم اے تانوں جڑی مصیبت پہنچ دی ہے تواڈے ہتھاں دی تواڈیاں کیتیاں ہویاں کرکوتاں دی مصیبت تانوں پہنچ دی ہے ثم جاءوک یحلفون باللہ ان اردنا الا احسانا وتوفیقا۔ دور جاہلیت دے اندر لوگاں نو جس ویلے کوئی مصیبت پہنچ دی سی نا آمینہ دے لال جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے کولا جاندے آکے قسمہ اٹھا کے کہندے سندے اللہ دی قسم سونیا نبیا پتہ نہیں اسی تے عمال نے کرنے ساڈے تے مصیبت کیوں آئی ہے۔ اللہ نے قرآن نازل کر دیتا فرمایا اے مصیبت آئی ہے تے تواڈے اعمال دی وجہ کر کے آئی ہے ورنہ تے سکی ماں نالوں زیادہ پیار کرنے والا مالک ہے سکی ماں نالوں زیادہ حفاظت کرنے والا مالک ہے سچی ماں نالوں زیادہ اور سکی تے سچی تے پیاری تے محبت کرنے والی احساس کرنے والی ماں جیری ہے اس ماں نالوں بھی زیادہ پیار کردا ہے تے عرش والا رب رحمان کردا ہے اور کہنے والا بڑی پیاری بات کردا ہے۔ ایک پاسے 70 ماواں دی محبت رکھ دیتے جائے ایک پاسے عرش والا رب کلا ہی محبتاں کرنے والا ہے۔ غور کریے ذرا عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ بیان کر دینے قیامت دا دن ہوئے تا 70,000 بندہ اللہ دے سونے نبی نے رسال فرمایا میری امت دے وچوں بغیر حسابوں اللہ دی جنت اندر داخل کر دیتا جائے گا۔ اے نہ دے بدشگونی اختیار کرنے والے نہ نحوست کسی نے اختیار کرنے والے نہ نحوست کہنے والے اے او لوگ نے جڑے دم کر دے بھی نہیں تے دم کروان دے بھی نہیں حالانکہ دم کرنا بھی جائز ہے دم کروانا بھی جائز ہے اس دے باوجود آمینہ دلال علیہ السلام نے رسال فرمایا اے جڑے میری امت دے لوگ نے 70,000 بندہ بغیر حساب و جنت اندر داخل کر دیتا جائے گا۔ حضرت عکاشہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے اللہ دے پیارے نبی جی دعا کرو اللہ انہاں چوں مینوں بھی فرما لے سونے نبی نے فرمایا تمہیں انہاں چوں شامل ہے۔ ایک اور صحابی بولیا اللہ دے نبی جی میرے واسطے بھی دعا فرما دیو میرے آقا فرما دے نے تیرے نالوں اوقاشا سبقت لے گیا ہے اس واسطے میرے ویرو غور تے کرو نا فرمایا عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ بیان کر دینے جیرا بندہ کسی بھی چیز نو سمجھے کیا چیز منحوس ہے
बदशगुनी लवे ना। अब्दुल्ला बिन मसूद फरमांदे कोई बंदा आखे, असी एवें आदत नाल कह देदा, कोई बंदा आए असी ने यार पिछा के बह, यार की गल है पिछा, और यार तू ते है ही मनहूस, आ जा यार आप काम ते चलीए, और यार उस काम ते नहीं जाना, काम है ही मनहूस, असी एवें कह देने। अब्दुल्ला बिन मसूद रज़ी अल्लाह ताला अन्हु दा की मौक़िफ़ है। हज़रत अब्दुल्ला फरमांदे ने जिस बंदे ने किसी चीज नूं भी क्या ना ये चीज नहूसत वाली है, अब्दुल्ला बिन मसूद फरमांदे ने उस बंदे ने अल्लाह दे नाल शिरक कर लिया है। मेरे वीरो आपां फिर इस बात तो बच के रहना है। अगर सूरह आराफ 131 नंबर आयत नूं देखा जाए ना, इस आयत के अंदर अल्लाह पाक ने अपने पैगंबर जनाबे मूसा अलैहिस्सलातु वस्सलाम दा तज़किरा कीता है। अल्लाह दे पैगंबर मूसा अलैहिस्सलाम आए ना, ए फिरौन दी कौम कहन लगे तुसी ते है ही मनहूस हो, तुसी ते है ही नहूसत वाले हो, ए अल्लाह दे पैगंबर नूं मजाक ते ठट्ठे कर दे। अर्श वाले रब ने हुक्म ते आर्डर दे दिता है, ऐ मेरे पैगंबर मूसा अपनी कौम नूं नाल लै लो ते ए इलाका छड़ दिओ। जा रहे ने पिछे इन्हां दी कौम भी लग गई है। जिस वेले समुंदर ते पहुंचे अल्लाह ने हुक्म दिता, ऐ मेरे पैगंबर मूसा लाठी मारो ना। पैगंबर ने लाठी मारी ते रस्ते बन गए ते गुजर गए। इते मूसा अलैहिस्सलाम दी कौम दे लोग कामयाब ते कामरान हो गए ने। ए जेरे आंदे सी ना पैगंबर नो तुहाडी वजह तो साडे अंदर नहूसत, अल्लाह पाक ने इन्हां नूं पानी अंदर गरक करके मार दिता है। असल अंदर नहूसत इन्हां दी वजह तो, नहूसत नापाक बंदे दी वजह तो, नहूसत अल्लाह दे नाफरमान बंदे दी वजह तो, नहूसत पैगंबर दी बात दा मजाक ते ठट्ठे बनाने वाले दी वजह तो। ओ मेरे वीर अगर सूरह नमल उठाया जाए, इनका मुताला किया जाए, ये 47 नंबर आए थे अल्लाह दे पैगंबर तशरीफ ले आए। हजरत समूद अलैहिस्सलातु वस्सलाम समूदियां दी तरफ अल्लाह दे पैगंबर आए ना, इन्हां नूं दावत दे रहे ने, इन्हां ने भी बड़े मजाक ते ठट्ठे बनाए। अगर अल्लाह पाक दे पैगंबर जनाबे ईसा अलैहिस्सलातु वस्सलाम दा तज़किरा किया जाए, उठाया जाए, कुरान दे खोलिया जाए, सूरह यासीन आयत नंबर 18 मिलती है। अल्लाह पाक दे पैगंबर दा इस कौम ने भी बड़ा मजाक उड़ाया, वाज़े बातां कहन लग पे, आंदे पैगंबर ईसा अलैहिस्सलाम दे तुहाडी वजह करके साडे अंदर नहूसत आई है, तुहाडी वजह करके साडे ते अल्लाह दे अज़ाब आंदे पे ने, तुहाडी वजह तो असीं बदशगुनी अंदर पै खलिया। अल्लाह पाक दे पैगंबर ईसा अलैहिस्सलाम बड़ा समझाया। ए कौम दे लोग कहन लगे असां तुहानू पकड़ करके ते पत्थर मार मार करके रजम कर देंगे। इन्हां ने भी बड़ियां नाफरमानियां कीतियां ने। कुछ लोग बातां अपनी किताबां अंदर दर्ज कर छड़ियां ने। आंदे ने एक साल दे अंदर 10 लाख 81,000 बलावां ते मुसीबतां आसमाना तो जमीन दी तरफ उतर दियां ने। गल सुनिया जे, एक साल दे अंदर 10 लाख 81,000 बलावां आसमान तो जमीन ते उतर दियां ने। ते जेड़ा सफर दा महीना आ जाए, इस सफर दे महीने दे अंदर 9,20,000 बलावां आसमान तो जमीन की तरफ नादल होंदियां ने। इन्हां दोवां बातां दा ताल्लुक पैगंबर दी हदीस नाल है ही कोई नहीं दा। मनगढ़ंत बातां लिखियां जा रही ने। और मेरे वीरो कोई एक ऐसी हदीस पाक भी नहीं मिलती कि बंदियां दे अंदर नहूसत पैदा हो जाए, या ऐ सफर वाला महीना जरा इनू नहूसत वाला समझा जाए, इनके अंदर बदशगुनी लाई जाए। मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दा प्यारा सहाबी हजरत
عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کرتے نے تسی گل کردے ہو اس مہینے دی ایک سال دی بات بھی نہیں کہتے جا سکتے ایک مہینے دی بات بھی نہیں کہتے جا سکتے نبی پاک دا صحابی آندا ایک ہفتے دی بات بھی نہیں کہتے جا سکتے ایک گھنٹے ایک منٹ یا کسی دے متعلق بھی یہ بات نہیں کہتے جا سکتے اے چیز نحوست ہے اے چیز مرحوس ہے ایسی بات نہیں کہتے جا سکتے اور میرے ویرو میں توانو مسئلہ دسنا چاہنا وا سفر دے پہلے 13 دن جڑے نے لوگاں لکھن والیاں نے لکھیا ہے اے 13 دن جڑے نے جس نویں شادی شدہ جوڑے دی شادی ہوئی ہوئے انہاں میاں بیوی نے ایک دوسرے تو جدا کر دیتا جاندا ہے انہاں نو ایک دوسرے تو الگ کر دیتا جاندا ہے جی وجہ کی ہے فرماندے نے سفر دا مہینہ پہلے 11 یا 13 دن جڑے نے ہے ہی نحوست والے نے جنہ دے متعلق نبی پاک علیہ الصلوۃ والسلام دا کوئی فرمان ملدا ہی نہیں دا میں ہن سوال کرنا چاہنا اگر یہ مہینہ نحوست والا ہوندا آمینہ دلال جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے سفر دے مہینے دے اندر میری تواڈی اما جان سیدہ طیبہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا دے نال نکاح کیتا اگر یہ مہینہ نحوست والا ہوندا میرے پیغمبر نکاح کر دینا یہ مہینہ نحوست والا ہوندا میں دیانا اگر نکاح ہو گیا سی پھر اولاد ہونی نہیں سی اللہ پاک نے ماجی سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا دے بدن چو 4 بیٹیاں عطا کیتیاں میں صدقے جاواں میرے ویرو اگر یہ مہینہ نحوست والا ہوندا اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے صحابہ ایک غزوے اندر لڑن واسطے گئے نے اللہ پاک نے مسلماناں نو فتح عطا فرما دیتی ہے اگر یہ مہینہ نحوست والا ہوندا تے مسلماناں نو فتح نہیں سی ملدی میں صدقے جاواں آمینہ دلال جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اسامہ دے لشکر نو جنگ واسطے روانہ کر دیتا ہے اگر یہ مہینہ نحوست والا ہوندا میرے پیغمبر اپنے صحابہ دے لشکر نو میدان جنگ اندر کدی بھی نہ بھیج دے اس واسطے اپنا نظریہ ٹھیک کرنا چاہیے بلکہ کو میرے پیغمبر جس ویلے اسامہ دے لشکر نو بھیجیا نا جے سفر دی 27 تاریخ پتہ چلیا نا تے پہلے دن جڑے نے اے بھی نحوست والے نہیں بدشگونی لینی نہیں تے جے سفر دے آخری دن نے پھر بھی بدشگونی لینی نہیں دی تے نہ ہی اسی آکھنا مہینہ نحوست والا ہے آمینہ دلال جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے بڑیاں پیاریاں تے سونیاں باتاں دا تذکرہ خیر فرما دیتا ہے اور میرے ویریوں تے میں بات کرانا اپنے ملک دی 23 مارچ 1940 دے اندر قرارداد جری پاس کیتی گئی ہے او مہینہ سفر دا سی جے سفر دے مہینے اندر جے ایک قرارداد جری بھیجی گئی سی جیری انہوں نے قبول کر لی سی نا اس ملک نو علیحدہ کیتا جائے دا او مہینہ سفر دا سی انہاں قبول فرما لے جے سفر دے مہینے اندر اتنے بڑے بڑے کام اللہ پاک نے سانو اے زمین دا ٹکڑا اسلام دے نام تے الگ دیتا تے سفر دے مہینے اندر قرارداد پاس کیتی گئی تے مہینہ اگر منحوس ہوندا تے پھر قرارداد تے پاس ہونی نہیں ایسے ہی مہینے دے اندر میرے ویرو آمینہ دلال جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے بڑیاں باتاں دا تذکرہ کیتا ہے اے مہینہ منحوس نہیں ہو سکتا اس واسطے سانو یہ بات سمجھنی چاہیے اور میرے ویریو غور کرو نا آمینہ دلال جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے کول ایک بندہ آ گیا آکے اندہ اللہ دے پیارے نبی جی میرے اونٹھاں دے ریوڑ دے اندر ایک اونٹ منحوس ہے
ایک نو بیماری لگ گئی ہے انہوں خارش پہ گئی ہے رنگستان تو آن والا بات کردا ہے آمینہ دلال جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان دینے اے میرے صحابی آن والے آن والے ساتھی آئے تے دس سیدہ سارے انو بیماری لگ گئی جی اللہ دے رسول میرے آقا فرمان دینے دس ایک نو بیماری لان والا کون ہے اندہ اللہ دے پیارے نبی جی عرش والا رب میرے پاک پیغمبر علیہ السلام نے ارشاد فرمایا جے ایک نو اللہ نے بیماری لائی تے باقیاں نو بھی اللہ لا سکدا ہے او میرے ویریو بندے دا یقین ہوئے وَمَن يَتَوَكَّلْ عَلَى اللَّهِ اللہ دی ذات توکل تے یقین تے بھروسہ ہوئے نا تکلیف آندی بھی اللہ پاک دی طرف ہوئے ازمائش آندی بھی اللہ پاک دی طرف ہوئے اب ایک یہ در اللہ دا قرآن فرمایا کل لن یصیبنا الا ما كتب اللہ لنا ومولانا وعلى اللہ فلیتوکل المؤمنون ہاتھ نبی دے پھڑائی جن ناتھ اپنی ہاتھ نبی دے پھڑائی جن ناتھ اپنی تھڈی گل اپنی گل کتھ اپنی بس پیچھے پیچھے چلنا بہار ہو گیا جندہ پاک نبی دے نال پیار ہو گیا او پاویں لاکھ گناہگار بیڑا پار ہو گیا آمینہ دلال جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا میرے آقا فرمان دینے میرے صحابہ جڑا بندہ کسے نو ہاتھ دکھائے تے اپنی قسمت دا حال پوچھ دائے میرے سونے نبی نے ارشاد فرمایا ایسے بندے دے 40 دن تک اللہ پاک عبادت قبول کر دے ہی نہیں دے دعا کرو اللہ پاک ایسے لوگوں کو محفوظ فرمائے وآخر دعوانا الحمدللہ رب العالمین